پاکستان تے I am F دے درمیان سٹاف لیول معاہدہ طے پا گیا۔ I am F دی جانب توں جاری اعلامیے چ کہیا گیا ہے کہ پاکستان نوں معاہدے دے مطابق 1.1 ارب ڈالرز جاری کیتے جان گے، تاہم پاکستان تے I am F دا معاہدہ ایگزیکٹو بورڈ دی منظوری توں مشروط ہے۔ اعلامیے دے مطابق پاکستان نوں 1.1 ارب ڈالر دی قسط ملدے ہی 3 ارب ڈالر دا سٹینڈ بائی ارینجمنٹ ختم ہو جائے گا، جدکہ نیا پروگرام اقتصادی بحالی نوں مستحکم تے مضبوط پائیدار بنیاداں دین لئی ہے۔ پاکستان نئے پروگرام توں پائیدار ترقی دی بنیاد رکھنا چاہندا ہے۔ پاکستان میڈیم ٹرم پروگرام تے مالی کمزوریاں دور کرنا تے معاشی بحالی چاہندا ہے۔ I am F دا کہنا سی کہ پہلے جائزے توں بعد دے مہینیاں اچ پاکستان دی معاشی تے مالی حالت بہتر ہوئی۔ بااعتماد پالیسی مینجمنٹ دی پشت تے ترقی تے اعتماد دی بحالی جاری ہے۔ قرض رول اوور تے مزید قرضے ملک لئی نقصان دہ نیں، قرضاں توں جان چھڈانی ہے۔ وفاقی کابینہ دے اجلاس نال اظہار خیال کردے ہوئے وزیر اعظم شہباز شریف دا کہنا سی کہ I am F واضح طور تے کہہ رہیا ہے کہ ٹیکس نیٹ دا دائرہ ودھاؤ، I am F دی شرط تے ٹیکس نیٹ ودھائیے۔ ایہناں دا کہنا سی کہ 2400 ارب دے محصولات دے کیسز ٹریبیونلز یا عدالتاں اچ نیں۔ مافیاز قوم دے ارباں کھرباں روپے کھا رہی ہے۔ 400 توں 500 ارب روپے دی سالانہ بجلی چوری ہو رہی ہے۔ چیئرمین ایف بی آر وزیر خزانہ نوں کہیا ہے کہ فرض شناس، دیانتدار افسران دی فہرستاں بنائیے۔ ایہناں دا کہنا سی کہ سانوں قرضاں توں جان چھڈانی ہے۔ قرضاں دے رول اوور تے مزید قرض پاکستان لئی نقصان دہ نیں۔ الیکشن اچ مبینہ دھاندلی، عمران خان نے جوڈیشل کمیشن تشکیل دین دی درخواست دائر کر دتی۔ عمران خان دی جانب توں دائر درخواست اچ کہیا گیا ہے کہ انتخابی دھاندلی دے معاملے دی تحقیقات لئی سپریم کورٹ دے حاضر سروس ججز تے مشتمل جوڈیشل کمیشن بنایا جائے۔ جوڈیشل کمیشن عام انتخابات دا آڈٹ تے اس توں بعد آن والے نتائج دا آڈٹ کرے۔ درخواست اچ استدعا کیتی گئی ہے کہ ملک اچ بنن والی وفاقی تے صوبائی حکومتاں نوں فوری کم توں روکا جائے تے جوڈیشل کمیشن دی رپورٹ نوں پبلک کیتا جائے۔ پی ٹی I نوں جلسے دی اجازت لئی انتظامیہ نوں 2 روز اچ فیصلہ کرن دا حکم۔ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق نے پی ٹی I دی درخواست تے سماعت کیتی۔ چیف جسٹس نے حکم دتا ہے کہ 2 دن اچ فیصلہ کر کے رپورٹ اسلام آباد ہائی کورٹ اچ جمع کراؤ۔ واضح رہے کہ پی ٹی I اسلام آباد دے صدر عامر مسعود مغل نے جلسے دی اجازت دی درخواست دائر کر رکھی ہے۔ عامر مغل دی جانب توں شیر افضل مروت ایڈووکیٹ عدالت اچ پیش ہوئے۔ پی ٹی I نے درخواست اچ سیکرٹری داخلہ، چیف کمشنر اسلام آباد تے آئی جی اسلام آباد نوں فریق بنایا گیا سی۔